بسم الله الرحمن الرحيم. عشق مصطفیٰ کی ایک شمع جلال ہو دل میں، عشق مصطفیٰ کی ایک شمع جلال ہو دل میں، بعد مرنے کے لحد میں اجالا ہوگا، بعد مرنے کے قبر میں اجالا ہوگا. الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وأهل سنة وجماعة وعلى آله وأصحابه أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله السميع العليم وبوجهه القديم الأمين من الشيطان الرجيم. بسم الله تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن، وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا
الشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا Yeah.
بارگاہ دے اندر یہودی کٹھے ہو کے آ گئے
آگے کہنے لگے بے لجپال محبوب آمینہ دلال مسلمانہ دے آخری نبی بن کے آئے ہو اللہ دے ولوں تاجدار ختم نبوت دا تاج پہن کے آئے ہو سونے محبوبہ یہ تے دسو حضرت سیدنا یعقوب پیغمبر دی اولاد اسحاق پیغمبر دی اولاد مصر تک کیویں پہنچی مصر تک کیویں پہنچی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارادہ کیتا میں انہاں نوں کچھ گل دساں لیکن اللہ دی کرنی ایسی ہوئی اللہ نے پورے واقعہ نوں سورہ یوسف وچ نازل فرما چھڑیا دوسرا سوال نظر بن حارث ایک مکے دا آدمی سی اے مختلف علاقیاں چ جاندا مختلف علاقیاں چ جا کے کہانیاں تے قصے واقعہ بنا کے لے کے آندا مکہ تے مکرمہ چ آ کے لوکاں نوں دسدا کہانیاں سناندا قصے سناندا لوگ خوش ہو جاندے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے امتی جدوں اے گل کیتی نا انہیں قصے کہانیاں سنانے پہلے دور پہلے وقت اندر پہلے زمانے اندر قصے کہانیاں دا بڑا رواج ہوندا سی دس پندرہ سال پیچھے چل جائیے بچے نو بڑا شوق ہوتا سی نانے دادے اپنے پتروں نو دوتریاں نو پوتریاں نو بٹھا کے نال نمے پانا نالے جناب انہاں نو کہانی سنانی ساری کہانی کوئی نہ کوئی کہانی سنانی بچیاں نے بڑا لطف لینا کہانیاں سنتے سن جس ویلے لوگاں نے نظر بن حارث کو کہانیاں سننیاں نہ تے کچھ صحابہ نے سرکار دی بارگاہ چ التجا کیتی وی لجپال تسی کتے کوئی قصہ سناؤ نا اللہ دے محبوب نے ہجے اللہ نال گل کرن دا ارادہ کیتا تے اللہ نے فرمایا محبوب قصہ نہیں احسن قصہ سناواں گے اسی تانوں احسن قصہ دسدے ہاں او انہاں نوں سنا دیا جے درے منصور علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ نے ایک ہور بڑی پیاری گل نقل فرمائی شان نزول دے حوالے نال آپ فرماندے نے کہ کچھ صحابہ یا کچھ بندے کٹھے ہو کے سرکار دے بارگاہ چاہے انہوں نے آ کے سوال کیتا لجپال تسی بھی تے کوئی گل سناؤ نا پہلے نبیاں وچوں کسے نبی دی گل سناؤ سارے دی سنا دے جے تے کدی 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 ایسا بھی جڑ لیاؤ نا کہ یوسف علیہ السلام دی گل سناؤ اللہ نے جبریل کو فرمایا جبریل مولا حکم ہوے فرمایا سدرہ دیاں بلندیاں نو چھڈ مصطفیٰ دی بارگاہ جو سن رہی یوسف لے کے چلا جا ایک شان نزول اور بھی بیان کیتا جاتا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام آمینہ دلال تشریف فرمان نے میرے آقا کریم علیہ السلام دی ایک رضانوں تے حضرت مولا حسین بیٹھے ہیں ایک پاسے مولا حسن پاک بیٹھے ہیں سرکار دونوں نال پیار کر دے بڑا ہی پیار کر رہے ہیں انہاں دونوں شہزادیاں نال پیار پہ کر دے نے تے اللہ نے فرمایا جبریل مولا حکم ہو پہ فرمایا سدرہ دیاں بلندیاں نو چھڈ مولا کی کرنا فرمایا مصطفیٰ دی بارگاہ چ چلا جا نال سلام لے جا نال پیغام لے جا آگے جبریل سرکار دی بارگاہ سلام عرض کیتا آکے عرض کیتی محبوب تسی انہاں دونوں نال بڑا پیار کردے ہو فرمایا ہاں حسن پاک نال بھی مینوں بڑا پیار ہے حسین پاک نال بھی بڑا پیار ہے کیونکہ حسن تے حسین میری بیٹے نے میری بیٹی دے بیٹے نے میرے بڑے لاڈلے نے میں انہاں نال پیار کردا جبریل عرض کردا وی لجپالا جو تسی انہاں نال پیار کردے ہو تو سن لو اے دوہاں شہزادیاں نوں تہاڈی امت شہید کر دے گی ایک نوں زہر دا پیالہ دتا جائے گا تے شہادت دا جام پی کے دنیا تو جائے گا تے دوسرا شہزادہ مولا حسین پاک ہے مولا حسین پاک نوں تہاڈی امت دے لوگ کلمہ پڑھن والے نام نہاد دے نام قتل شہید کر دین گے آقا کریم علیہ السلام نے جدوں جدائی دا نام سنیا شہادت دا نام سنیا کہ لجپال فرماندے نے کیا امت دی شہید کرن گے فرمایا ہاں ہاں تہاڈی امت دے لوگ شہید کرن گے لجپال محبوب دیاں اکھاں چوں آنسو آئے سرکار رون لگ پئے اللہ نے فرمایا جبریل مولا حکم ہوئے فرمایا چل میرے محبوب دی بارگاہ چ پوری سورہ یوسف لے جا کہ یوسف علیہ السلام دے والد گرامی حضرت یعقوب پیغمبر کا سبق سنا یار محبوبا تسی تے یوسف یعقوب پیغمبر دے امام جے تے جے انہاں نے پتر دی جدائی اینی برداشت کیتی اے تے پھر محبوب تسی تے یعقوب تے یوسف دے امام جے تسی خود بھی صبر کرنی کرنا جے خود صبر کرن دی تلقین نہیں کرنی جے
عزیزان گرامی قدر و جبل احترام سامعین گرام، آئیے میرے پیارے پیارے غیور مسلمان ویروں تے بزرگوں تے بچیوں، پیارے پیارے آئیے قرآن کریم دی تلاوت سماعت کرنے یا تلاوت قرآن تو اپنی گفتگو دا آغاز کر کے اگے گفتگو بڑھان دا ارادہ رکھنے ہاں۔ سورہ یوسف دے اندر اللہ شروع دے اندر اعلان کر رہا ہے، فرمایا الف لام الگ الگ کر کے پڑھے جان والے حروف نے، انہاں دا ترجمان نہیں کیتا گیا۔ مینو نہیں ہوندا، کسے مفسر نو بھی نہیں آیا، کسے محدث نو بھی نہیں آیا، کسے مکاتبہ فکر دے مفسر قرآن دے ترجمے کرن والے نے ترجمہ نہیں کیا۔ انہاں اے کوئی لکھیا ہے علماء کے دے سر فی اللہ و رسول، اللہ جانے جا اللہ دا رسول جاندا ہے کہ اللہ تے اللہ دے رسول دے درمیان راز و نیاز دیاں گلاں ہویاں نے۔ ایک ٹولہ ایک ہے، میں کہتا واریت کو ہوا دین واسطے نہیں، میں لیکن اپنی اسلام واسطے گل کرنا کہ ایک ٹولہ ہے، وہ کہتے نہیں یہ علم اللہ دے رسول نو بھی نہیں ہے۔ تو یار ایک کیویں ہو سکتا ہے؟ میں عام ایک گل کر کے تانوں گفتگو نو اگے لے کے جاواں تے گل سمجھان دی کوشش کرنا۔ اگر ایک محبوب محب محبوب نو جا محبوب بل خط لکھے تے اونوں خط پڑھنا ہی نہ آوے، خط دا ترجمہ ہی نہ آوے، میں نہ جاندا ہوئے، اونوں پتہ ہی نہ ہوئے محبوب نے لکھیا کی میرے محب نے، تے پھر او دے خط کلن دا کوئی فائدہ نہیں ہے۔ میں کہنا جیڑا خط لکھن والا خدا ہوئے جنے وال بھیجیا جا رہا محمد دے عربی ہون، یہ کیویں ہو سکدا نام انہاں دے لال نو پتہ نہ ہوئے؟ ساڈا ایمان تے یقین ہے میرا اللہ بھی جاندا ہے، اللہ دا رسول بھی جاندا ہے، دوناں دے درمیان راز دیاں گلاں پوچھتا نے۔ روشن کتاب ایتا نے جڑیاں ہدایت واسطے نازل کی گئی نے، اگے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، آئیے اللہ دا قرآن سماعت کیجیے، فرمایا اللہ فرماتا ہے اسی قرآن نو نازل کیتا ہے، مولا کیوں کہ یہ زبان فرمایا عربی زبان وچ اسا قرآن نو نازل کیتا ہے، یہ قرآن عربی دے بن کے آیا ہے، عربی شریف وچ نازل ہویا تے عربی ماہی تے عربی زبان وچ آیا ہے۔ مولا کیوں فرمایا اللہ کم تاکلو، تاکہ تسی لوگوں دی عقل وچ آ جائے، قرآن تواڈیاں عقلاں وچ آ جائے، قرآن تواڈے شعور وچ آ جائے، قرآن تواڈی سمجھ وچ آ جائے، تاں تے اسی عرب وچ عربی زبان وچ اینو نازل کی جائے۔ گرامی قدر حضرات میرے محبوب فرماندے نے تسی عرب دے عربی زبان دے نال پیار کریا کرو، فرمایا اودی وجہ اے ہے کہ میں عربیاں میں عرب وچ آیا وا، میری زبان بھی عربی ہے، اللہ نے قرآن وچ قرآن نو بھی عربی زبان وچ نازل کیتا جے۔ اللہ دے محبوب سونے نے فرمایا لگا تسی عربی دے نال پیار کریا کرو، تسی عرب دے نال پیار کریا کرو، کیونکہ میں عرب وچ آیا ہاں، میری
زبان بھی عربی ہے، پر یارو میرے محبوب دی زبان بھی عربی ہے، قرآن بھی عربی ہے، قرآن بھی عربی ہے، میرے نبی دا کیس بھی عرب ہے، پر اسی تے اس واسطے آنے کہ عرب شری پتہ ست کے جا اما جان یہ گل پہ سن دیا سی ماں ماں ہی ہوتی ہے نا
ماں کا دل چھوٹے والے بھی سی، فرمایا پیارے یوسف، پیارے یعقوب، جی اما جان، فرمایا تیرے بڑے ویر ایس نو اج تیرے بابے نے اے گل کیتی ہے۔ گل کیڑی کیتی ہے؟ کہ تو کو کھانا پکا کے لے کے آ، کوئی سونا جا کھانا لے کے آ، میں کھانا کھاواں گا، تیرے واسطے دعا کراں گا، کچھ راز دیا تیرے نال گلاں کراں گا۔ پیارے یوسف کلا ہی ایس دعاواں نہ لے جاوے، تو بھی تے پیارے یعقوب تو بھی تے کوشش کر لینا۔ اما جان حکم ہوے، فرمایا تو بھی بکری دا بچہ ذبح کر، بکری ذبح کر کے اس دور دے مطابق کھانا اعلی قسم دا تیار کیتا، کباب بنا کے حضرت ایس حضرت اسحاق دے بیٹے لباس پہنتے سن، بکری دی کھل دا، بکری دی کھل دا لباس پہنتے سن، آپ دی نشانی پتہ لگ جاتی سی۔ اس ویلے حضرت اسحاق علیہ السلام دی اکھاں دی بنیائی چلی گئی سی، نظر کمزور ہو گئی سی، نظر ویک ہو گئی سی۔ اللہ دے نبی دا عیب نہیں ہے، اللہ دا نبی ہوندا ہی عیب تو پاک ہے، لیکن ایدے وچ کی راز ہے وہ میرا اللہ ہی جاندا ہے، اللہ دی حکمت آ کے اللہ جاندا ہے۔ حضرت اسحاق پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نظر اکھاں دی کمزور ہو چکی ہے، آپ کو ایڈا پتہ نہیں اس ویلے چلتا پیا۔ اسحاق علیہ السلام نے جس امی آکھیا کہ بیٹے کھانا لے کے آ، ادھر ایس تیاری کردا ہے، ادھر ماں نے یوسف علیہ السلام نو فرما دیتا سی، حضرت یوسف علیہ السلام نے یعقوب پیغمبر نو فرمایا سی، یعقوب علیہ السلام نے اپنے طور دے مطابق جویں کھانا پکایا، بکری دا لبو، کھل دا لباس اپنے جسم دے زیبے تن کر کے، اللہ دا پیغمبر یعقوب علیہ السلام پہلے ہی تیاری کر کے کباب بنا کے بکری دے گوشت دے اپنے بال دے گرامی اسحاق علیہ السلام دے کول لے گیا۔ مجھے دعویٰ ہویا پیغمبر اسحاق علیہ السلام نے دیکھیا کمر تے میرے ہاتھ، پر لطف پایا نا کھانے نا لطف پایا، کمر تے لگیا ہاتھ، لگ دے اتنے ہاتھ رکھ کے فرمایا میرے مزہ تے بڑا ہی آیا ہے، پر انج لگتا ہے لباس ایسا جے لباس ایس والا ہی ہے، لیکن خوشبو مینوں یعقوب دی آ رہی ہے۔ اللہ نے حضرت یعقوب علیہ السلام دے اوپر کرم نوازی کرنی سی، اسحاق علیہ الصلوۃ والسلام نے اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے، نال نبوت والے بارگاہ نبوت والے ہاتھاں نال دعا کیتی، پاک پروردگار میرے بیٹے یعقوب پیغمبر نو نبی بنا دینا، جو نماز و نیاز دیاں گلاں کیتیاں۔ حضرت جناب یعقوب پیغمبر نمبر لے گئے، ادھر ایس نے تیاری کر کے کھانا لے کے اپنے والد گرامی حضرت اسحاق دی بارگاہ چ پہنچیا۔ تقدیر نے اپیا نہیں، اج نمبر یعقوب لے گئے آئی، اے نمبر یعقوب علیہ السلام لے گئے آئی، یعقوب پیغمبر جت گیا آئی، اج تقدیر کے لیے ایس، اج جڑیاں تیرے نال راز و نیاز دیاں گلاں ہونیاں سی یوسف دے والد گرامی یعقوب پیغمبر نال ہو چکیاں نے۔ حضرات اللہ کریم نے اے جناب دا بڑا ہی مقام عطا فرمایا، انہاں نے پھر اپنے والد گرامی دا کتنا احترام تے محبت کی نہیں کیتی۔ آؤ ایک کوئی گل کر کے اپنے دی شان وچ تے میں اپنی گفتگو نو اپنے اس حصے وال لے کے آؤں۔ حضرت یعقوب پیغمبر دی بارگاہ دے اندر آ کے اسحاق علیہ السلام نے فرمایا، بیٹا جی بابا، فرمایا اج میں اللہ دی عبادت کرنا چاہنا، میرے حجرے وچ کوئی دوسرا بندہ داخل نہ ہوے، تو دروازے تے کھڑا ہو جا، کوئی بندہ اندر نہ آوے۔ ابا جی ٹھیک ہے، میں دروازے تے کھڑا ہوواں گا، تواڈے حکم دی تعمیل کراں گا، کسے نو اندر نہیں آن دیاں گا۔ گرامی قدر حضرات میں قربان جاواں، حضرت اسحاق علیہ السلام کمرے چ داخل ہو گئے، اللہ دا پیارا پیغمبر یعقوب دروازے تے پہرا پیا دیندا ہے، ایک آسمان تو ایک اللہ کا نوری فرشتہ آیا، نوری فرشتے نے جناب انسانی شکل اختیار کی تھی، شکل اختیار انسان بن کے آ گئے۔ آگے نوری فرشتہ کے اندر پیارے پرا ہو جاؤ، میں اندر جانا چاہنا وا۔ کہنے لگے نہیں جان دیا گا، نہیں جان دیا گا، نہیں جان دیا گا، کیوں نہیں جان دینا؟ آخیا مینو ابا جی نے منع کیتا ہے، حتیٰ کہ معاملہ پتا نہیں چلیا کہ یہ فرشتہ ہے۔ اللہ دا پیغمبر یعقوب ہاتھوں پائی ہو گئے، ہاتھ پنجا سمائی شروع کر دیتے، حتیٰ کہ اس فرشتے نال کشتی شروع ہو گئے۔ ادھر اللہ دا نبی اسحاق کمرے وچ عبادت کر کے اللہ دے نال راز دیاں گلاں کر گئے، باہر نکل
کھولے دروازہ کھولے اور کیا کشتی ہو رہی ہے فرمایا چھڈو چھڈو کشتی چھڈو دسو جیسے تانوں اج گل کی بنی ہے آگیا بابا تسی نہیں تسی مینوں کہہ کے گئے سی پتر کمرے وچ دوجا بندہ نہ آوے بابا میری جان جاندی ہے چلی جاندی جان جاندی ہے چلی جاندی جان جاندی ہے چلی فرمایا میری جان جاندی ہے چلی جاندی ہے ابا جی جن دیر تک میرے جسم چ سان ہے میں لڑتا رہتا پر تہاڈے کمرے کا دروازہ کھولن نہیں سی دینا اسحاق پیغمبر نے فرمایا بیٹا تینوں نہیں پتا آمد نہیں ہو گے تے اللہ دا فرشتہ بابا میں فرشتہ نہیں ویکھیا میں تے اے ویکھیا میرے ابا جی نے حکم جو دتا سی گرامی قدر حضرات اللہ کریم نے پیارے پیغمبر یعقوب علیہ السلام نے شادیاں کیتیاں چار میا مطلب جل جکے بندی کر دی شادیاں ہوندیاں آئیاں اللہ نے پتر عطا فرمائے دس پتر عطا فرمائے تیسری بیوی دی ڈیتھ ہوئی انتقال ہویا او دی ایک ہمشیر سی چھوٹی اس بیوی دے انتقال تو بعد حضرت یعقوب پیغمبر نے اس بیوی دی ہمشیرہ نال شادی کر لیا اللہ کریم نے کرم نوازی فرمائی اللہ نے دو پتر عطا فرمائے دو پتر ایک دا نام یوسف رکھیا دوسرے دا نام بنیامین رکھیا دو پتر بنیامین اور حضرت یوسف علیہ السلام دنیا تے آ گئے اللہ دے پیارے پیغمبر یعقوب علیہ السلام نے بڑا ہی پیار کرنا آپ دی اما رحیل فرماندیاں نے آپ دی اما دا نام رحیل آپ فرماندیاں نے کہ میں جس ویلے یوسف علیہ السلام دنیا تے آئے نے آپ فرماندیاں نے میرا پورے دا پورا کمرہ روشن ہو گیا کمرہ بھی روشن کیوں نہ ہوتا حسنا دا بادشاہ آیا علماء فرماتے ہیں اللہ تعالیٰ نے نو حصے حسن دے یوسف علیہ السلام نو عطا فرمائے ایک حصہ اللہ نے باقی مخلوق نو عطا فرمایا کہ اس امت دا دادا ویکھ لے تے سونے تو سونا خواجہ ویکھ لے تے کیڈا سونا بابا فرید ویکھو تے کیڈا سونا میرا آل حضرت دا چہرہ تکو تے کنا سونا سنیا یار میرا بیٹا یوسف دنیا تے آیا گرامی قدر حضرات جس ویلے یوسف علیہ السلام دنیا تے آئے آپ نے اپنی اما نال بھی بڑا پیار کرنا آپ نے اپنے والدہ گرامی نال بھی بڑا پیار کرنا بہانے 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 حضرت یوسف علیہ السلام نال پیغمبر یعقوب نے بڑا پیار کرنا اللہ کی کرنی ایسی ہوئی چھوٹی عمر ماں دنیا تو جان لگی ماں کا انتقال ہو گیا یعقوب پیغمبر دی چوتھی بیوی پیغمبر یوسف علیہ السلام دی امی جان دا بھی انتقال ہو گیا چھوٹی عمر میاں صاحب فرماتے ہیں چھوٹی عمر مرن نہ ماپے کہ چھڑنا جامن ماں جنو چھوٹی عمر ماں سر تو چلی جائے لوگ خاندان چ تسی ویکھے آئے سارے ویکھتے ہیں تسی بھی ویکھتے ہو بچے رل جاندے نے تیاں رل جاندیاں نے انہاں دے چھوٹے چھوٹے بچے چل کے ماواں دنیا تو چلے جان دے بچے چھڑکاں جوگے رہ جاندے نے تکیاں جوگے رہ جاندے نے میاں صاحب فرماندے نے چھوٹی عمر مرن نہ ماں تے
اپنے والد گرامی وال تشریف لے کے آئے، فرمایا ابا بیٹا کی گل ہوئی ہے؟ ابا جان میں ایک خواب دیکھے آئے۔ پتر کیڑا خواب دیکھے آیا ہے؟ اتنا ڈریا پیا ہے۔ ابا جان میں خواب دیکھے آیا ہے، حضرت یوسف علیہ السلام نے جڑا خواب دیکھا، اللہ نے فرمایا پیارے یوسف اپنا خواب بیان کر اپنے ابا جی دے نال، اسا تیرا خواب ایڈا سونا ہے اسی اینو قرآن دے وچ رکھ چھڑاں گے۔ اللہ کریم نو خواب ایڈا پیارا لگا، گرامی قدر حضرات اللہ نے قرآن دے سورہ یوسف اندر اعلان کر دیتا، آیت نمبر 3 پڑھ کے دیکھو نا ذرا، اللہ اعلان کر رہا ہے یوسف علیہ السلام نے کیا اذ قال، اور جب کہا یوسف علیہ السلام نے کیا کیا، کہنے لگے بابا لابی یا ابتی یا بابا جان میں خواب ویکھے، خواب دے وچ میں کی ویکھنا وا، بابا 11 ستارے نے، انہاں 11 ستاریاں نے مینوں سجدہ کیتا ہے، مینوں سجدہ کیتا ہے، احد عشر کوکبا الشمس والقمر سورج تے قمر چند نے بھی سجدہ کیتا ہے، رأیتہم لی ساجدین تے مینوں سجدہ کیتا ہے۔ حضرت یعقوب پیغمبر نے خواب سنیا، فرمایا بیٹا بیٹا اس خواب نو اپنے بھراواں دے نال نہیں شیئر کرنا، بھراواں دے نال اے گل نہ کریں، اے مینوں سنائیں، اپنے بھراواں تو پوشیدہ رکھیں، بھراواں نو نہ دسیں۔ ادھر حضرت یعقوب دی بیوی شمعون، ام شمعون ہے، ام شمعون یعقوب پیغمبر دا بیٹا شمعون تے او دی اماں، ام شمعون اے سن دی پئی ہے، دینالی دیوار دیوار دی بیک سائڈ دے موجود سی، انہیں سنیا کہ میکو نہ اے کہو جی گل ہو سکدی ہے، پہلے یوسف نال اینا پیار کردا ہے، میرے پتراں نال ودھ کے پیار یوسف نال کردا ہے، ہن کہندا ہے انہاں نوں دسی نا بھرا شریک بن جانے، بھراواں نے بڑا تکلیفاں دینیاں، انہاں تیری گل نوں مننا نہیں، او تے پہلے نہیں سب کردے کہ تیرے نال اینا پیار یعقوب پیغمبر کر رہا وا۔ آکھیا ٹھیک ہے بابا جان میں نہیں دساں گا۔ ادھر ام شمعون نے اپنے پتراں نوں کٹھیا کیتا، کہن لگے وی پتر میں پترو یوسف نے اج اے گل اپنے ابے نال کیتی ہے، ادھر بھراواں نے سر جوڑ لے، کہن لگے آؤ ذرا ہن ادا بندوبست کر لیے، پہلے سانوں بڑی تکلیف ہے، ساڈے نال ود کے پیار یوسف نال کیتا جا رہا ہے، سانوں کوئی ترجیح نہیں دیندے جا رہے، ہر گل وچ اگے اگے یوسف نو کیتا جا رہا ہے۔ ہجے عمر کنی ہے؟ 12 سال دی عمر ہے۔ حضرت یوسف علیہ السلام دے بھراواں نے مشورہ کیتا، مشورہ کی ہویا تے آؤ اینوں ابا جی دے کولوں لے کے جانے آ، لے کے جاواں گے، انہاں نو نعوذ باللہ قتل کر دیاں گے، لیکن یارا بینیو بزرگو پترو تے نوجوانو خدا او یہ جڑا منظور خدا ہوئے، بندے دی رضا، ایک خالق دی رضا، ایک مخلوق دی رضا، لیکن ہوندا او اے جڑا نیلی شت والے نو قبول ہوے، بندہ تے بندے نو مار کے سوندا، دن چڑھدا بندہ پھر زندہ ہوندا ہے۔ حضرت یعقوب پیغمبر دے بیٹیاں نے جدوا کے آکھیا بابا جان میرے حضرت یوسف کلا ہی گھر وچ بند رہندا ہے، ساڈے نال بھیجو، ساڈے نال پھر تر کے آوے، اے وی عیش و عشرت دی زندگی گزارے، اے وی فلی ہو کے اپنے ذہن دی سیر و تفریح کر لگے گا۔ حضرت یعقوب پیغمبر نے جدو پتراں دی گل سنی، فرمایا بیٹیا مینوں ڈر لگدا ہے میرے
یوسف نو بگیار نہ کہا جائے. اعتراض کرنا ہے یعقوب پیغمبر تو آمینہ دے لال دے علم دے اعتراض کرنا ہے, قبر کالی بنائی جانا ہے, دنیا دے لوکاں دے پیچھے لگ کے قبر نہ برباد کر. اللہ نے اپنے محبوب بڑیاں شاناں دیاں, بڑا مقام تے بڑا رتبہ دیتا ہے. اللہ نے سارے نبیاں نالوں ودھ کے میرے تے تیرے نبی نو مقام تے شان عطا کیتا ہے. کیوں نہ کہیے محمد ہمارے. میرے پیرو مرشد دا پیارا نعرہ ہے, آپ فرمایا کردے سن نعرے نال بڑا پیارے, محمد ہمارے, محمد ہمارے. سات بار کہہ کے ہتھ نو گواہ بنا لو قیامت والے دیہاڑے فرمایا بیٹے مینو ڈر لگتا کہ یوسف علیہ السلام تو اسلام نہ کہا جائے. آگیا بابا جان جی دس پر حضرت یعقوب نے جڑی آخری رات گزاری, یوسف علیہ السلام سو گئے, حضرت یعقوب پیغمبر اپنے بیٹے کی پیشانی سے کدی ہاتھ پھیرن, کدی رخسارا نو چومن, کدی رخسارا نو چومن. نگاہ نبوت دیکھ رہی سی جدائیاں پہن والیاں, تے 40 سال دی جدائی پہن والی ہے, قریب قریب 40 سال بعد مینوں بیٹا ملے گا. اللہ دا نبی جاندا سی, اللہ دا نبی جاندا, اللہ دے نبی نے جدو پیارے پتر نال ساری رات سوتے نے, ساری رات پتر نال پیار کردیا گزارے. جن چڑھیا میں لکھان نو تیار ہاں. حضرت یعقوب پیغمبر نے اپنے پتر نو سر آپ دوتا, سر آپ دوتا, سر آپ دوتا, کیونکہ تنگی کیتی جو جوڑا پوایا. جڑا ابراہیم علیہ السلام کو نسل در نسل نسل در نسل کمیز چلدا آ رہا سی, وہ کمیز ایک روایت مطابق پوایا گیا ہے, دوسری روایت دستی ہے نہیں نہیں بلکہ بازو نہ بن دیتا گیا ہے. ابراہیم علیہ السلام والا کمیز بازو نہ بنے ہیں, اوتوں دے کپڑے پوائے. حضرت یعقوب پیغمبر نے بیٹے نو چکیا پھر اپنے کندھیاں تے, ایتھے رہندے نے کنان وچ, کنان وچوں باہر چھڈن واسطے اپنے بیٹے نو آئے, بیٹے نو الوداع کرنے واسطے آئے. پتا جدائیاں پہن والیاں نے, جدائیاں پہن والیاں نے. یعقوب پیغمبر علیہ السلام نے اپنے پتر نو پیار کر دے ہو, پانی دا مشکیزہ تیار کر کے دیتا, کھانا دیتا, فرمایا بیٹا رستے چ بھوک لگ جائے کھانا کھا نہیں, پیاس لگ جائے مشروب پی نہیں, جی بابا جانے ٹھیک ہے. اللہ فرمایا بیٹے میرے پتر نو تکلیف نہ ہوگی. کہنے لگے ٹھیک ہے بابا, بلا اسی تکلیف دے سکتے ہاں. نال لے کے موڈیاں تے چکیا, جنی دیر تک پتر نظر آتے رہے, حضرت یعقوب پیغمبر دیکھتے رہے, ادھر نظران تو اوجھ لائے, ادھر انہوں نے چکیا تے سٹیا پھر نیچے. کسی نے مکے مارنے شروع کر دیتے, کسی نے چپیڑا مارنیا شروع کر دیتیاں, مار دے جا رہے نے, مار دے جا رہے نے. شمو نے کٹ
जिसदा नाम है
یعقوب علیہ السلام دے کے آ پتر آ رہے نے ڈھونڈے ڈھونڈے آ رہے نے میرے پتروں کی گل ہوئی ہے چیخا پہ مار دے ہو کہنے لگے بابا جانی کی دسیے ویران ویر نو بگیاڑ کھا گیا ہے اللہ دے نبی نے کمیز دیکھیا فرمایا بگیاڑ بھی بڑا سیاں سی جن نے ایک پنجا ایک نومی کمیز نو لکڑ نہیں دتا کمیز ثابت چھٹ گیا پتر ثابت کھا گیا ہے انشاءاللہ اگلے جمعے اس سے گل کو شروع کر کے لے کے جاواں گے یا رسول اللہ صحبت باقی کمال ہے